اک مشرق وسطیٰ دے وچ آلریڈی اس طرح جیہڑی صورتحال چلدی پئی ہے، اوہ الگ ہے، اور دوسرے پاسے آپدے ہی پڑوسی ملک نوں آئے روز دھمکیاں دینا۔ فیر جدوں اسیں کہیا نا کہ فیر آیا کر لینے آں کٹا کٹی، فیر آپے ہی دڑکی لا کے بھج جاندا ہے۔ ڈی جی I S P R نے سخت ردعمل دتا ہے ایہدے اتے اور آکھیا ہے کہ پاکستان کس طرح مضبوط ہے اور پچھلے 80 سال توں جغرافیہ دا حصہ ہیگا اور بڑا پرامیننٹ ہے اور سفارتی محاذ دے اتے پاکستان دا جیہڑا قد ہے، پوری دنیا ایہدی معترف ہے۔ اگے پاکستان واسطے جنیاں مزید کامیابیاں نیں، میرے خیال چ بھارت اوہناں کامیابیاں نوں دیکھ کے ہی نیست و نابود ہو جائے گا۔ بھارتی آرمی چیف جنرل اپیندرا دویدی، نام ویکھو پہلے ایہدا، ایہنے حالیہ بیان جیہڑا دتا ہے، جیہڑا کہ ایس ٹائم میڈیا اور سوشل میڈیا دے اتے کافی گردش کردا پھردا ہے، جیہدے وچ اوہناں نے آکھیا کہ اگر پاکستان دہشت گردی دی حمایت جاری رکھدا ہے تے ایہنوں فیصلہ کرنا پئے گا کہ اوہ جغرافیہ دا حصہ رہنا چاہندا ہے یا تاریخ دا۔ آہا ہا، کیا ڈائیلاگ ماریا ہے بس۔ بھارتی ٹی وی چینلز ایہنوں ایداں چلاندے پئے آ جیویں سویرے پورے برصغیر دا نقشہ ہی بدل گیا ہے یا بدلن والا ہے۔ چیکاں کوکاں اینڈ تک زور لا لا کے چلدیاں پئیاں نیں۔ پتہ نہیں کیہڑی ایسی چیز کھا لیندے آ جیہڑا پاکستان دے خلاف جیہڑا نا اوہ، اور ایدھر آ کے نا ذرا نیڑے آ، گل غور نال سن۔ ویسے دہشت گردی the lecture جیہڑا توں پاکستان نوں دینا ہے نا، ایہہ جیہڑا درویدی آ، اپیندرا درویدی، تینوں چیلنج کردی آں۔ پاکستان اوہ ہے جنہے دو دہائیاں تک دہشت گردی دے خلاف جنگ لڑی ہے۔ ہزاراں فوجی اور شہری قربان ہوئے نیں۔ آپدے بازاراں دے وچ، مسجداں دے وچ اور سکولاں دے وچ جیہڑے دھماکے نیں نا، اوہ پاکستان نے برداشت کیتے، اوہ سہے ہے۔ جیہڑا بھارت آئے دن پاکستان دے اتے جیہڑا نا کوئی نہ کوئی الزام تراشی یا پاکستان نوں جیہڑی دھمکی ہے نا، اوہ لان دی کوشش کردا رہندا ہے۔ ایہہ گیدڑ بھبکیاں جیہڑیاں نا، اوہ لانا شروع کر دیندا ہے۔ ایہدا آپدا ریکارڈ سوال چکدا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج کل ویسے گرمی دا جیہڑا پارا اوہ وی کافی ہائی ہوندا جا رہیا ہے اور جیہڑا انڈین آرمی چیف ہے، اوہدا بلڈ پریشر وی زیادہ کافی ہائی ہوندا جا رہیا ہے اور اوہ بلڈ پریشر اوہدا دماغ نوں چڑھ گیا ہے، تاں کر کے اوہ وکھرا ہی پاکستان دے خلاف جیہڑا نا اوہ زہر اگلدا پیا۔ اوہنوں پچدی نہیں پئی آپدی جیہڑی شکست ہے نا آپریشن سندور والی۔ اوہدے بارے چ اج دا ولاگ شروع کردے آں۔ اچھا، مینوں سچ یاد آیا، کیمرہ مین مینوں نا ہنے ولاگ شروع کرن توں پہلے کہندا کہ یہ اپنے کانوں میں جو کلیاں سی ڈالی ہوئی ہیں، تے اوہ میں باہر باغیچے وچ ٹہلدی پئی سی تے میں توڑ کے تے کناں چ پا لئیاں، کیونکہ اج اوہ ایئرنگز نہیں پائے ہیگے سی۔ I hope کہ چنگا لگدا پیا ہوئے گا۔ اچھا، اینی ویز، شروع کردے آں جی اج دا ولاگ۔ سو جناب والا، بھارتی آرمی چیف جنرل اپیندرا دویدی، نام ویکھو پہلے ایہدا، ایہنے حالیہ بیان جیہڑا دتا ہے، جیہڑا کہ ایس ٹائم انڈیا دے میڈیا اور سوشل میڈیا دے اتے کافی گردش کردا پھردا ہے، جیہدے وچ اوہناں نے آکھیا کہ اگر پاکستان دہشت گردی دی حمایت جاری رکھدا ہے تے ایہنوں فیصلہ کرنا پئے گا کہ اوہ جغرافیہ دا حصہ رہنا چاہندا ہے یا تاریخ دا۔ آہا ہا ہا ہا، کیا ڈائیلاگ ماریا ہے ویسے۔ بڑا سخت بیان ہے، ڈرامیٹک وی ہے کہ جغرافیہ دا حصہ رہنا ہے کہ تاریخ دا۔ بلے او تیرے، بھارتی ٹی وی چینلز ایہنوں ایداں چلاندے پئے آ جیویں سویرے پورے برصغیر دا نقشہ ہی بدل گیا ہے یا بدلن والا ہے۔ چیکاں کوکاں اینڈ تک زور لا لا کے چلدیاں پئیاں نیں۔ پتہ نہیں کیہڑی ایسی چیز کھا لیندے آ جیہڑا پاکستان دے خلاف جیہڑا نا اوہ، کی میں بولاں یار، زہر اگلنا شروع کر دیندے آ۔ اور گلاں ایداں کردے آ کہ جیویں پتہ نہیں پوری دنیا دا جیہڑا نقشہ اوہ بدل چکیا اور پوری دنیا دے وچ انڈیا ہی سپر پاور ہے، ہور کوئی وی نہیں ہیگا۔ میری گل سنو، دیکھو میاں، اگر جذبات توں ہٹ کے آپاں دیکھیے تاں سوال پیدا ہوندا ہے کہ آخر بھارت دی عسکری اور سیاسی قیادت نوں ہر چند کو مہینے نہیں بلکہ چند کو دناں بعد پاکستان دے بارے چ اس قسم دے بیانات اور اس قسم دی جیہڑی ایگریسو لینگویج ہے، ایہدی لوڑ کیوں پیندی ہے؟ مطلب کاہدے واسطے ضرورت پیش آندی ہے ایہنوں ایداں دے بیان دین دی؟ ایہہ واقعی اک سیکیورٹی پالیسی ہے یا ایہناں دا کوئی، سمجھ لو کہ اک سیاسی ہوچھا ہتھکنڈا ہے آپدی عوام نوں گمراہ کرن واسطے؟ کیونکہ بھارت دے وچ ویسے وی بھارت لیرو لیر ہویا پیا ہے، مودی سرکار لیرو لیر ہوئی پئی ہے، ٹھیک ہے۔ تے کی پتہ فیر پاکستان اچانک پرائم ٹائم موضوع اس واسطے بنا دیندے آ کہ تاکہ جیہڑے اندر دے مسائل نیں نا، اوہناں نوں کسے صورت دبا دتا جاوے۔ اور ایدھر آ کے نا ذرا نیڑے آ، گل غور نال سن۔ ویسے دلچسپ گل تینوں دسن لگی آں۔ دہشت گردی the lecture جیہڑا توں پاکستان نوں دینا اے نا، ایہہ جیہڑا درویدی آ، اپیندرا درویدی، تینوں چیلنج کردی آں۔ پاکستان اوہ اے جیہنے دو دہائیاں تک دہشت گردی دے خلاف جنگ لڑی اے۔ ہزاراں فوجی اور شہری قربان ہوئے نیں۔ آپدے بازاراں دے وچ، مسجداں دے وچ اور سکولاں دے وچ جیہڑے دھماکے نیں نا، اوہ پاکستان نے برداشت کیتے، اوہ سہے اے۔ دنیا بھر دیاں جیہڑیاں رپورٹاں نیں، اوہ تسلیم کردیاں پئیاں کہ پاکستان نے دہشت گردی دے خلاف جیہڑا نا اوہ بھاری انسانی اور جیہڑی معاشی قیمت اے، اوہ ادا کیتی اے۔ اس واسطے جدوں ایہہ بھارتی جرنیل اور اس ٹون دے وچ جدوں گل کردے آ نا، تے گھٹو گھٹ خطے دے سنجیدہ لوک جیہڑے نا، ایہنوں اک سیکیورٹی سٹیٹمنٹ نہیں بلکہ اک سیاسی پیغام سمجھدے آ۔ جیہڑا بھارت آئے دن پاکستان دے اتے جیہڑا نا کوئی نہ کوئی الزام تراشی یا پاکستان نوں جیہڑی دھمکی اے نا، اوہ لان دی کوشش کردا رہندا اے۔ ایہہ گیدڑ بھبکیاں جیہڑیاں نا، اوہ لانا شروع کر دیندا اے۔ ایہدا آپدا ریکارڈ سوال چکدا اے۔ آہ تہاڈا کلبھوشن یادو جیہڑا معاملہ اے، ایہہ دنیا ہجے بھلی نہیں ہیگی کہ اک حاضر سروس بھارتی نیوی افسر پاکستان دے وچ گرفتار ہوندا اے اور اوہدے جیہڑے اعترافی بیانات نیں، اوہ سامنے آندے اے۔ بلوچستان دے وچ تخریب کاری دے الزامات لگدے اے۔ افغانستان دے وچ بھارتی اثر رسوخ دے اتے سوال اٹھدے اے۔ فیر جدوں پاکستان سوال کردا اے کہ بئی آہ کیوں کیتا اے، سانوں دے نا ذرا جواب ایہدا، ہیں؟ تاں خطے دے وچ جیہڑے ایہہ کوورٹ جیہڑے آپریشنز نیں، ایہہ کون کردا پیا اے؟ اگر ایداں پچھدے آں تے بھارت جیہڑا نا اوہ منہ پھیر کے بہہ جاندا اے۔ اودوں ایہنوں فیر شرم آ جاندی اے، کیونکہ پاکستان لیڑے چ لاہ دیندا اے۔ فیر اپنے آپ نوں ایہہ دنیا دے سامنے ڈھکدا پھردا اے، ہتھ رکھ رکھ کے ڈھکدا پھردا اے۔ اصل مسئلہ پتہ کی اے؟ اصل مسئلہ ایہہ اے کہ بھارت دے وچ اس وقت جیہڑا اے نا، اوہ اک نیشنلزم جیہنوں کہندے اے، نیشنلزم اور جیہڑی میڈیا سپیکٹیکل اے، اوہ آپس دے وچ مکس ہوئے پئے نیں۔ بھارتی نیوز چینلز دیکھو تاں ایداں لگدا کہ جیویں کوئی جنگ نہیں بلکہ کوئی ریئلٹی شو چلدا پیا۔ اینکر چیخدے پئے نیں، "پاکستان کو ہسٹری بنا دیں گے۔" دوسرا، گرافکس دے وچ اسلام آباد وچ جھنڈا لا دیندے اے۔ فیر ایہناں بیانات نوں جیہڑا اے، اوہ ایمپلیفائی کرن واسطے ایداں دے سخت جملے اور بیانات دتے جاندے تاکہ سوشل میڈیا دے اتے اک ٹرینڈ چلے، اک ہیڈ لائن بنے۔ ایہہ اپیندرا درویدی نوں آخر ایسی کیہڑی چونڈھی وڈھی اے کسے نے کہ بئی جی توں اٹھ کے تے آہ پاکستان دے خلاف بیان دے دے کہ پاکستان کو تاریخ کا حصہ بنا دیں گے؟ ہیں؟ اینی اوقات اور جرأت ہیگی تیری؟ پتہ نہیں کیہڑے ڈائریکٹر کولے بہندے نیں ایہہ۔ جیہڑا ایہہ جملہ اے، ہسٹری اور جیوگرافی والا جملہ، ایہہ ایداں لگدا جیویں کہ OTT plate form دے اتوں جیہڑا نا کوئی ملٹری دی فلم ویکھ کے تے ایہہ ڈائیلاگ بنایا ہووے۔ ہیں؟ کسے اینگل نال کسے آرمی چیف دا ایداں دا بیان بندا اے؟ DG ISPR نے تاں کافی سخت رد عمل دے دتا اے ویسے ایہدے اتے۔ بول دتا اے کہ آپدی اوقات وچ رہ، نہیں تاں لتاں تھانی جیہڑا نا اوہ کن پھڑاؤنے چنگی طرح آندے اے۔ جس طرح کہ آپریشن سندور دے وچ تہاڈے بتھیرے فوجی پھڑ کے تے مرغے بنا کے تے لتاں تھانی ہتھ پھیر کے تے کناں نوں لوائے سی کہ نہیں لوائے سی؟ بس اوہ جیہڑی ہار اے نا، اوہ نہیں برداشت ہوندی۔ بھارتی میڈیا کلچر دے وچ جیہڑا نا اوہ میچورٹی نہیں ہیگی، بلکہ ایہنوں کہندے نا کہ چیسٹ تھمپنگ جیہڑی اے، اوہ زیادہ پسند کیتی جاندی اے۔ اسیں آہ کرتا، اسیں اوہ کرتا، اسیں فلانا کرتا۔ سوشل میڈیا دے اتے لوکاں نے جیہڑا نا کافی ایہدے اتے طنز وی کیتا اے اور انڈینز نے وی، بہت سارے لوکاں نے کیتا اے۔ کئی لوکی کہندے پئے آ کہ آپریشن سندور توں بعد اصولی طور تے بھارت نوں نا بڑا لو پروفائل چ رہنا چاہیدا سی، لیکن نہیں، ایہنوں تاں ہیگا اے شوق آپدی بے عزتی کروان دا، زیادہ ہو ہو کے اگے آن دا۔ بس ڈائیلاگ ڈلیوری کرا لو کہ جی ہمارا لیول بڑا ہے، اسیں آہ کرتا۔ اک ٹپیکل مائنڈ سیٹ اے کہ اپنی ہار نوں تسلیم نہیں کرنا۔ گراؤنڈ ریئلٹیز گھٹ اور آپٹکس جیہڑے نیں، اوہ زیادہ امپورٹنٹ ہوندے پئے آ۔ جذبات توں ہٹ کے اک حقیقت اے کہ جنوبی ایشیا آلریڈی اک حساس خطہ اے۔ ایتھے دونوں ایٹمی طاقتاں نیں۔ ایتھے غربت وی ہیگی اے، بے روزگاری وی ہیگی اے، سیاسی پولرائزیشن وی ہیگی اے۔ اس طرح دے ماحول دے وچ اگر عسکری قیادتاں وی جیہڑا نا اوہ ٹی وی اینکرز والی زبان استعمال کرن لگ گئیاں تاں مسئلہ حل نہیں ہوندا۔ اور ایہہ ہوش دے ناخن ایہناں نوں لینے چاہیدے اے۔ صرف اس طرح دے بیانات جیہڑے نیں، اوہ ماحول نوں، اوہ خطے دے وچ مزید حالات خراب کردے آ اور ماحول زیادہ ٹاکسک کردے آ۔ بھارت نوں ایہہ چیز جیہڑی اے نا، اوہ سمجھنی ہوئے گی کہ طاقت جیہڑی ہوندی، اوہ خالی دھمکیاں دے نال ثابت نہیں ہوندی۔ ایہہ خالی توں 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 میں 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 کر کے ثابت نہیں ہوندی۔ اک میچورٹی جیہڑی اے نا، اوہ پروو کرنی پیندی اے۔ ڈپلومیٹک جیہڑا بیلنس اے، اوہ نظر آنا چاہیدا اے۔ ہر دوجے ہفتے پاکستان کو ہسٹری بنانے کی رپیٹ کریں گے۔ ہر ہفتے پاکستان نوں ہسٹری بنان دی دھمکی دینا، ایہہ زیادہ جیہڑا نا اوہ تہاڈا انسیکیورٹی دا تاثر دیندا اے۔ مینوں، مطلب میری سمجھ توں ایہہ گل باہر اے ویسے۔ میں چاہنی آں کہ میں نہ ایہناں دے اتے اینے جیہڑا نا اوہ تابڑ توڑ حملے کراں، لیکن ایہہ مینوں مجبور کردے اے۔ خاص کر کے ایہہ اپیندرا دویدی دا جیہڑا بیان اے نا، ایہنے اپنی جیہڑی فوج ہیگی نا، ایہنے ایہدا بیڑا غرق کر دینا اے ویسے۔ اک مشرق وسطیٰ دے وچ آلریڈی اس طرح جیہڑی صورتحال چلدی پئی اے، اوہ الگ اے، اور دوسرے پاسے آپدے ہی پڑوسی ملک نوں آئے روز دھمکیاں دینا۔ فیر جدوں اسی کہیا نا کہ فیر آیا کر لینے آں کٹا کٹی، فیر آپے ہی دڑکی لا کے بھج جاندا اے۔ ایہہ بیانات صرف اور صرف اندرونی مسائل توں توجہ ہٹان دے مترادف اے، ہور کجھ وی نہیں۔ D G I S P R نے سخت رد عمل دتا اے ایہدے اتے اور آکھیا اے کہ پاکستان کس طرح مضبوط اے اور پچھلے 80 سال توں جغرافیہ دا حصہ ہیگا اور بڑا پرامیننٹ اے اور سفارتی محاذ دے اتے پاکستان دا جیہڑا قد اے، پوری دنیا ایہدی معترف اے۔ اگے پاکستان واسطے جنیاں مزید کامیابیاں نیں، میرے خیال چ بھارت اوہناں کامیابیاں نوں دیکھ کے ہی نیست و نابود ہو جائے گا۔ اور اوہ دن نہیں ہیگا۔ میں نہیں ایہہ کہندی کہ بھارت دنیا دے نقشے توں ختم ہو جاوے، لیکن میں ایہہ ضرور کہنی آں کہ بھارت نوں چاہیدا اے کہ آہ جیہڑا دماغ والا پرزہ اے نا، کم از کم ایہدا استعمال کرے۔ نہ ایہدی سیاست ٹھیک اے، نہ ایہدی خارجہ پالیسی ٹھیک اے، نہ ایہدی عسکری پالیسی ٹھیک اے، اور نہ ہی ایہناں دا آرمی چیف اپیندر دویدی۔ ایہنوں آرمی چیف رکھیا کیہنے ویسے، ہیں؟ اور ایہناں دے فوجی خود کہندے نیں، میرا ایہہ کلپ کٹ کے جیہنوں میں کہنی پئی آں نا، اوہنوں سمجھ آ جائے گی کہ میں کیہنوں بولیا اے۔ اوہنے حالیہ اک ویڈیو دے وچ اپنے بارے چ اعتراف کیتا اے کہ بھئی میری 50 سال عمر ہو گئی اے، مطلب میں 50 سال دے نیڑے تیڑے ہون والا واں اور میں ادھی زندگی پاکستان نوں سٹڈی کرن تے گزار دتی۔ میں اس توں علاوہ ہور تہانوں کجھ نہیں کہندی کہ کس قدر پاکستان، پاکستان دا راگ الاپ تے اے۔ اور اوہنے، پتا اوہدے الفاظ کی سی؟ اوہنے کہیا کہ جی ہولی ہو، رنگولی ہو، پتا نہیں فلانا کوئی تہوار ہووے، آہ ہووے، جیہڑا مرضی تہوار ہووے اوہناں دا، کہندا میں پاکستان نوں سٹڈی کیتے بغیر نہیں سوندا۔ دیکھیا نا فیر پاکستان دا خوف۔ اگلے وی لاگ چ ملاقات ہوندی اے، اودوں لئی اللہ نگہبان۔